حضرت خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ عنہ بلکہ صحابی رسول دے بارے میرے نبی نے فرمایا میں جنت چلی قرآن پڑھن دی آواز سنی حالت جنت چ قرآن کوئی نہیں بھائی ادھر کچھ نہیں ہویا ادھر نہ ویکھو ادھر ویکھو میرے بات جنت نماز کوئی نہیں روزہ کوئی نہیں حج کوئی نہیں زکاة کوئی نہیں عمال صالحہ نہیں جنت عمال صالحہ دی جزائے جنت عمل کوئی نہیں جنت عملہ دی جزا دی جگہ مگر حضور نے فرمایا اے میرا صحابی نعمان بن حارثہ یا حارثہ بن نعمان حضور نے فرمایا میں جنت دی قرآن پڑھن دی آواز سنی عرض کی تھی سونیا یہ سارے کم تے ساڑھے نالی کر دے تے ای جنت جو قرآن کیوں پڑھے گا انہوں ایک فضیلت کیوں ملی فرمایا سارے کم تو ہاڑے جتنے کر دے ماں دا عدب تو ہاڑے نال زیادہ کر دے پاہمیں وہ صحابی ہوئے ہیں مقام صحابیت پہنچ کے بھی ماں دی دعا تے ماں دے عدب دی لوڑے نبی کریم علیہ السلام جدو ہجرت کر کے مدینہ طیبہ آئے نا عصر دی نماز پڑھی تے سرکار نے فرمایا آؤ صحابت رب مدینہ دی سیر کر کے آئیے مشرق والچیرہ انور کیتا نبی پاک نے اپنی قمیض دے بٹن مبارک کھلے سینہ اقدس تو کپڑا ہٹایا تے سرکار لمبے لمبے سانس لے رہے صحابہ دیکھ دے رہے اگلے دن پھر تیسرے دن نارے آ گیا تھے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کی تھی یا رسول اللہ ادھر کیے روزانہ کھڑے ہو جاندے ہوتے ادھر چہرہ انور کر کے تے سینے تو کپڑا ہٹا کے لمبے لمبے سانس کیوں لیندے ہو نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا انی لأجد نفس الرحمن من قبل الیمن فرمایا ادھر مشرق یمن دا شہر ہے تے یمن دا شہر چک محمد دا دیوانہ باسد آئے فرمایا اتھے آکے کھلوہ من الرحمن دی خوشبو آن دیئے اور ذخیرہ احادیث دے اندر صرف ایک انسان ہے جدے میرے نبی نے نفس الرحمن فرمایا ہے فرمایا رحمان دی خوشبو یعنی کہ نبی کریم نے فرمایا میں اتھے آکے کھلوہ من عاشق ولو ٹھنڈیاں ہوا ماں دیاں ہیں صحابہ نو خیال آیا یا رسول اللہ تو ہاڑے پیچھے مکہ چھڑ کے مدینے اسی آئے تن من دھن اساں قربان کیتے پتر اساں قربان کر چھوڑے کاروبار تے جائے دادا چھڑ کے مکے اسی مدینے آگئے او کیڑا سونیا جڑا آیا بھی نہیں پیار کری جا رہے ہیں عرض کی تیو سونیا کون ہے یا رسول اللہ کون لیندے والی نے فرمایا صحابہ دیا راتا جا کے گزر دیاں نے او دے تین روزے چو گزر دینے اونٹ چار دیار دی سنت ادائے ہو جائے عرض کی تھی کملی والے ہور نشانی کی ہے فرمایا صحابہ جد لوگ روندے نے وہ حسد آئے جد لوگ حسد نے روندہ آئے عرض کی تھی سونے ہور نشانی کی ہے فرمایا صحابہ ادھی رات ویلے اٹھ کے قیام کردہ دن روزہ رکھنا اونٹ چار دائے عرض کی تھی سونے ہور نشانی کی ہے نبی کریم علیہ السلام نے فرمایا صحابہ دنیا دیا گلیاں چنو جاندہ کوئی نہیں آگ سمان دیا گلیاں چو فرشتے گلائیوں دیا کر دینے عرض کی تھی سونے ہور نشانی کی ہے فرمایا صحابہ انہیں جسم دے برس دی بیماری آگئی انہیں عرض کی تھی یا اللہ منو شفا دے دے فرمایا سارے جسم دے شفا ہے ایک ہاتھ تے درم نے برابر نشان رہ گیا ہے عرض کی تھی کملی والے ایڈا یاشی کے مدینے کیوں نہیں ہوتا فرمایا انہیں ماں وڈیری بیمار نبی نہیں ہے میرے آنکھیں لکے ماں دی خدمتہ پہ کر دائے عرض کی تھی سونے او دنا کی ہے فرمایا او دنا خواجہ اویس کرنی ہے عرض کی تھی کملی والے او کدے مدینے نہیں آیا تسی کدے یمن نہیں گئے ایک ایک نشانی گر کے کیویں دس دے ہو فرمایا صحابہ اون والی امت نو دسنا چاہنا ہو یہ نہ سمجھے آجے نبی نو ساڑھا پتا کوئی نہیں فرمایا سچا عشق لے کے کائنات کسے نکرچ بے جاؤ مدینے خبر ہو جاندی فرمایا عاشق کدرے بھی ہوئے پر مدینے خبر کو اے نہ سمجھے میں سمندر دی جامعہ مسجد اچھ بیٹھا تے خورے میرے دینے میری خبر ہے کہ نہیں
رب کعبہ دی قسم اٹھا کے کہنا تیرا نبی تیرے وچ انج وسا جائے جو تیرے وچ ایمان وسا جائے. بھائی اندر ایمان ہے نظر نہیں نہ ہوندہ, عقل ہے نظر نہیں آندی, ایمان ہے نظر نہیں آندہ. اس طرح جس طرح تیرے چا عقل تے ایمان وسدہ نظر نہیں آندہ, انجی تیرے وچ کمری والا پہ وسدہ ہے. کندیاں تے فرشتے ہیں نا پر نظر نہیں ہوندے. گلاب وچ پھول ہے نا, گلاب دے پھول وچ خوشبو ہے نا, نظر پتہ چلیا کچھ چیزاں ہوندیاں نے پر نظر نہیں ہوندیاں. انج تیرے وچ نبی وسدا ہے. النبی اولا بالمؤمنین من انفسہم, فرمایا نبی مومنہ دیاں جاننا تو بھی قریب ہے. تو غلام کدھر بھی وسدا ہوئے مدینے خبر ہو جاندی ہے. ادھر میرے آقا علیہ السلام مدینہ طیبہ حضرت خواجہ ویسے کرنی دا ذکر چھڑ کے بیٹھے. ادھر خواجہ ویسے کرنی جدو شام نو یمن تو اونٹ چار کے گھر آن دینا. آپ دی ماں دا نام سی بیدار بی بی, اکھاں تو نبی نہیں سن. روز آکے ماں دے قدم پکڑ کے عرض کر دینے اماں اجازت ہوئے تے مدینے نبی وے خواہ. ماں نے روز کہنا وے پتر نہ جاوے. اور ماں دی قدر پوچھنی تے پھر انہوں پوچھو نا. آج تے نوجوان نے بازار جانا ہوئے تے ماں کو پوچھ کے نہیں جانا, انہیں ویکھ نبی جانا پوچھو دا ماں کو لوں. عرض کر دینے اماں جے تو اجازت دے میں تے پھر مدینے نبی ویکھا. ماں نے روز کہنا نہ جامی وے پترا, میں تیری نبی نہیں تے بڑیری جی ماما تو ٹر گئے ہوں, میں مر گئی میں کون سنبھالے گا, میری کلی اولادیں نہ جامی. ایسا ماں دا فرما بردار ہے, روز ہی چپ کر جاتا ہے. نوجوانے کے دن اونٹ چار کے گھرے آئے, ماں دے قدم دبا کے روئی جا رہے. اتھرو ماں دے قدماں سے ڈگ دینے, رو رو کے عرضہ کر دینے اماں اج مدینے نہ گیا کلیجہ پھٹ جائے گا. عرض کی تھی اماں سنے ابو بکر ہر ویلے یار دی دید کر دینے, عمر ہر ویلے یار دی گلہ سن دینے, عثمان تے علی ہر ویلے یار دے کول بیندے نے. عرض کی تھی اماں اجازت دے دے نبی وے خواہ, آکے تینوں بھی دساں گا سارا جگ بناؤن والے نے اپنا یار کنوں کو سونا بنایا ہے. نوجوانوں ماں نے قدمہ تو پڑھ کے سینے لا لیا. اماں کہہ لگی رونا وے جاؤ نبی وے خیال, خواجہ ویس دیا دوڑن لگ گئیاں. اماں کہہ لگی بے ذرا ٹھہر جاؤ, میں سنیا چار پہر مدینے جاندیاں لگ دینے, چار روندیاں لگ دینے, 8 پہران دا ویلا دینیاں, دوڑ دا جامی دوڑ دا جامی. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ رسالت, نعرہ تحقیق, نعرہ حیدری, نعرہ غوثیہ. ماں کہہ لگی دوڑ دا جامی تے دوڑ دا جامی, 8 پیران دا ویلا دے نہیں ہیں. یہ جڑے پرانے بزرگ نے انہوں نے پتا پہر کنوں کہندے نے, گھڑیاں کنوں کہندے نے. گرامی قدر حضرات 8 پیران دا ماں نے ویلا دیتا. اماں کہنے لگی دوڑ دا جامی دوڑ دا آمی, مل پہ تے ویکھامی تے نہ ملے تے اڈی کی نہ. سیال کوڑ دی پنجابی زبان چاکھاں میں پاؤندے پیریں آ جائیں. دھیان رکھی پیچھے ماں پہ اڈی کا کر دیا. خواجہ ویسے کرنی نے ٹھنڈے پانی دا گھڑا بھریا تے ماں دے سرانے رکھیا. کھانا بنا کے ماں دے سرانے رکھیا کہ میری ماں نو کدھر تکلیف نہ ہوئے. ٹوڑن لگے تے ماں دے قدم دبا رہے تے اتھرو ماں دے قدمہ تے ڈگ دے. چلو کے عرض کی تھی اماں دعا کری سونا گھاری میرے جاوے. ادھر خواجہ ویسے کرنی ٹورن لگے تھے, ادھر مدینے اماں شاہ صدیقہ فرما دیا. بھائی اے جنہیں سبحان اللہ کہنی کٹھیاں بولو بعد اچھ کیوں بول دے بیٹا, تو انہوں آواز بعد اچھ جا رہی ہے. وہ کرنا تو بولا سی نا کہ یار سی جو سارے چلے یار سیر کرن. تے انہوں آکھے تو بھی چل. انہیں آکھے بھائی میں جاواں تے صحیح پر تُسا کوئی شغل کرنا ہے تے تُسا ہسنا ہے تے منو کیڑا سنیا جاندہ ہے. انہیں آکھے جدو اسی کو لطیفہ سناواں کہ تینوں بھی ہاتھ لا دیاں گی تو بھی حاصل ہو.
وہ چلا گیا نال تو وہ جدو پھر سارے لطیفہ سنا کے ہس لینا نا تو بعد یاد آنا انہوں ہاتھ لانا انہیں کلیں بچ پیا ہس سبحان اللہ ہن ٹھیک ہے بھائی ہے چلو ہن سبحان اللہ سارے کٹھے بولو گا ادھر خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ عنہ ٹورن لگے ادھر میرے مدینے اما عائشہ صدیقہ فرما دیا نبی کریم اپنے حجرے چو بار تشریف لے گئے تو دروازے چ جا کے نبی کریم نے مڑ کے فرمایا عائشہ میں ذرا باہر چلیا تو میرا ایک مہمان آوے گا وہ آوے تو انہوں جاننا دے میں وہ منوں ویکھن آ رہا میں بھی انہوں ویکھن آ رہا اما عائشہ فرما دیا اتنا فرما کے نبی کریم باہر تشریف لے گئے نوجوان ادھر خواجہ ویسے کرنی دوڑ دے مدینہ طیبہ والے آ رہے نالے روندے ہوندے نے نالے دوڑ دے جا رہے پیروں وچ چھالے پے گئے اونٹ دی کھل دا لباس پھٹ گیا والا وچ دھوڑ پے گئی روندے مدینہ طیبہ والے آ رہے نالے عرضاں کردے آ رہے نے کملی والے آؤ تیرا اویس پہ آئی جڑے پہلے مدینہ دیاں دیواراں نظری آئیاں عاشق دیاں چیخاں نکل گئیاں آ کے دیواراں چم دے نے مدینہ دی مٹی چم کے سینے دے نال لاندے نالے عرضہ کر دینے تینو چم چم سینے نال لاواں نی مٹیے مدینے دیے ہاتھ کڑا کرے جدہ دل کردہ ایسے رمضان شریف کی عمرہ کر کے آؤں تے مدینہ شریف جا کے تے مدینہ دی مٹی دے بوسے لما او بندہ ہاتھ کھڑا رکھے تے میرے نال مل کے لہرا کے پڑے تینو چم چم سینے نال لاواں نی مٹیے مدینے دیے تینو چم چم سینے نال لاواں نی مٹیے مدینے دیے تے لکھ وار صدقے میں جاواں نی مٹیے مدینے دیے نوجوانوں خواجہ ویسے کرنی ٹورے ٹورے نبی کریم دے حجرے دے باہر بڑے ادب دے نول دروازہ کھڑکایا اما عائشہ فرما دی کون ہے عرض کی دی سونے اما عائشہ فرما دی کون ہے برو آواز آئی اما جی کچھ ہوا دے دسا کون ہے ساری ہستی یار پیچھے مٹا ہویا اما عائشہ فرما دی میں کتھوں آیا عرض کی دی اما جی یمن چو نبی دا اویس آیا ذرا سرکار نو باہر بھیجیا جے میں دید کرنے آیا اما عائشہ فرما دیا وے آن والے وے نبی تے گھر کوئی نہیں خواجہ ویس دیا چیخ نکل گئیاں عرض کی تھی اللہ ساری زندگی اڈیکا کرتا رہا جامع گیار ویخ کے آواں گاؤ آج کیڑی غلطی ہو کہ میری حاضری کیوں نہیں قبول ہوئی عرض کی تھی اما کی نبی تے نہیں ملے اما عائشہ فرما دیا وے ذرا پردے چھے ہو جاؤ وے مسجد نبی جو بیٹھ جاؤ تھوڑی دیر دیکھ لے نبی آ جاتے ہیں عرض کی تھی اما جی اڈیکا کی میں اتنا ویلائی کوئی نہیں پیچھے ماؤں پہ اڈیکا کر دیئے عرض کی تھی اما جی نبی تے نہیں ملے تسی ذرا پردے چھے ہو جاؤ میں جان دیواریوں بیڑائی بیخ جاؤں جتھے میرا وہی وسدا ہے اما عائشہ فرما دیا میں پردے چھے ہو گئی اندر ہی جو دکھنے والا آیا او دے والا وچ دھوڑے پیرا وچ چھالے نے اونٹنی کھلدا پھٹیا لباس ہے اندر آ کے نکے نکے چیزاں چھمدے نالے روندا ہے فرما دیا دیواراں چھمدے روندا ہے اما عائشہ فرما دیا دی حالت ویکھے میں بھی رون لگ پئی او روندا روندا باہر نکلے دروازے چ جا کے انہیں مڑ کے ویکھے کہنے لگا کملی والے بڑی دور تیرا دیوانہ وسدائی
ملن آیا سا ٹر چلے کچھ نہیں منگدا کوئی عرض کر چلے جدو قیامت دا دیاڑا آوے اپنے عاشق دی گنتی کرے وچ میری بھی گنتی کر لیں گے قیامت نو جدو عاشقاں دی گنتی کرے میری گنتی کر لے آ جائے اور روندہ ہی چلا گیا تھوڑی دیر گزری تے اما آشا فرما دیا نے حضور اندر آگئے نبی کریم جو حجرے چوے کے فرما دنے آشا کوئی آیا سی اما آشا رو رہی تے عرض کی تی سونے تیرا کوئی اویس آیا سی سید عالم نے فرمایا آشا کی میں دسی عرض کی تی سونے والا میں دوڑ پیرا چے چھالے تے اونٹ دی کھل دا پھٹے علی باس اتھرو آگئے تے رو کے فرمایا واو آن والے آپ ٹر گئے تے خوشبوہ محمد دے بیڑے چھڑ گیا ہے باہر آکے فرمایا صحابہ دوڑو کو میرا اویس ڈھونڈ کے لے آؤ صحابہ بڑا دوڑے مگر خواجہ ویسے کرنی مدینے دی جو نکل گئے اجے شام نہ پئی تے گھر پہنچ گئے نبی نی ماں نے دروازہ کھلنے دی آواز سنی تے اممہ کہندی وے اویس آگے ہیں دکھ نہ بولے ہی نہ گیا اممہ کہن لگی وے نبی وے خیائیں رو کے ماں دے قدم پھڑ کے عرض کی تھی اماں لگتا رو دے ہی مر جانا ہے اماں کہن لگی وے ہویا کیا عرض کی تھی اماں نبی گھر نہیں ملے اماں نے قدمہ دو پھڑ کے سینے لا لیا تے ماں کہن لگی وے تھوڑی دیر اڑیک لینا سی عرض کی تھی اماں اڑ کے آؤ نہیں کدھرے ماں دبیا دبنا ہو جاؤ اماں سینے لا کے کہن لگی وے پترا کہ تو ماں دا ایڈا فرما بردار ہے چپ کر ماں دعا دے دیئے وے ویس ماں دی خدمتی کری جاؤ تینو ماں دیا دعاوانے سارا جگ نبی دیا گلہ کرے گا نبی تیریاں گلہ کرے جاوے ویسے جگ تیرا بجدیاں گلہ کر دئیو نبی تیریاں گلہ کرے گا کوئی کول رہ کے جادو گرے آکھے صحیح سردار فیصل آباد دا عاشق رسول وہ کہندہ کوئی کول رہ کے جادو گرے آکھے تے کوئی آؤ دورو درجے لے جاندہ او دو رہندہ ہی ککھ سردار سائیاں جدو اپنا ہی ککھ نہ رہ جاندہ یار تابعین جو سب تو بڑا مقام تے حضرت ویسے کر نہیں رہی ہے نا سید التابعین ہے خیر التابعین ہے جنہیں نبی پاک دے دور مقدس چے 20 سال کلمہ پڑھ کے گزارے لیں پر سرکار دی دید نہیں ہوئی کیوں ماں کو اجازت نہیں ملی ورنہ تابعی تو صحابی بن جاندے صحابی بن جاندے تے ساری کائنات تابعین تبع تابعین غوث قطب ابدال اوتاد سارے کٹھے کر لے جان ایک صحابی دے گھوڑے دے پیر دی دھور دے ایک ذرے دے برابر نہیں ہو سکتا کیونکہ صحابی نے نبی نو دیکھے اور جیڑا نبی نو ویکھے ہو دے ورگا کوئی نہیں ہو سکتا تھا جیڑا نبی رب نو ویکھے آوے ہو دے ورگا کون ہو سکتا ہے تو جے سید التابعین نو مقام ماں دی دعا نال ملے تے مینوں تہانوں مقام تے مرتبے ماں بغیر کیویں مل سکدے ماما دی قدر کرے آج باپ دی قدر کرے سویرے اٹھ کے ماں دے قدم تے ابو دے ہاتھ چومیا کرو جا زمانے تے تیری کانڈ کوئی نہ لگا سکے گا چاند دن قبل میرے کو لے کے بڑے بڑے رہے جے بابا جی بیٹھے میں پوچھا بابا جی زندگی کی میں دی گزری کہنے لگے آسی صاحب میں تے غریب ماں باپ دا پتر ساں تے میری تے غربت جی گزر گئی تے دکھاں جی گزر گئی پر پتر جوان ہوئے تے کوئی یورپ چلا گیا کوئی امریکہ ٹور گئے تے اللہ نے کوٹھیاں بھی دے دیتی ہیں تے کاراں بھی دے دیتی ہیں تے رب دے بڑے فضل ہو گئے میں پوچھا بابا جی کو دل دی حسرت ہو گئے کہنے لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں رب دا بڑا فضل ہے میں دیکھا تے بابے دی آنکھیں چ موٹے موٹے اتھرو میں پوچھا بابا جی روندے کیوں کہنے لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی وے کے دل کردہ کدے ہون ماں ہوئے نا کدے ہون ماں ہوئے کوٹھی چ جانا سارا کچھ نظر آندا پر ماں نظر نہیں آندی اے جدو ٹر جاواں رات نو سرانے چ سر دے کے بندہ روندا کوئی اونج بلاوے جویں امی بلاندی سی کوئی اونج پیار کرے جویں ابو گودی چ لٹا کے کر دے سن کدے غور کیتا جی
عید والے دن سارا زمانہ نویں کپڑے پا کے خوشیاں منادا ہوندا ہے تے جنہاں دے ماپے ٹر گئے نا وہ عید دی نماز پڑھ کے قبرستان جا کے ماپے دیا قبراں تے بیٹھ کے روندے ہوندے دکھ آ جائے تے یاد ماپے آوندے سکھ آ جائے تے یاد ماپے آوندے انہاں دی قدر کریا جے اے ٹر جاواں تے دوسری باری نہیں ملدے میں اکثر گل سنانا میرے سیالکوٹ دے ایک بہت بڑے خطیب گزرے حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ آپ اپنے جلسے فرماندے سن جدوں میں تقریر کرن جانا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دے میرے نام دے نال القابات لکھ دے خطیب پاکستان مقرر شعلہ بیاں عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا مفتی محمد یوسف سیالکوٹی دامت برکاتہم اللہ علیہ فرماندے لوگ میرا اتنا لمبا نام لکھ دیں اتنے القابات میرے نام دے نال لکھ دے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہندی پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاوانا تے میرے جوان پتر ستے ہوندے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوندی ہے اے تسی جلسہ سنن آئے ہو نا نوجوانوں اے ہوں تسا 12 بج کے 1 بجے تک گھر پہنچو گے نا تے ویکھو سارے گھر والے ستے ہوں گے تے ماں جاگ دی ہوندی ماں جاگ دی ہوندی میرے کلاس فیلو سے ادھر نام سی منظور ایک 20-22 سال پرانی گل ہے میں تقریر کر کے ایک جگہ تو آ رہا تو میں اپنے گاؤں دی گلی چو رات نو گزریا وہ منظور دی والدہ ساڑھے محلے در مائی صاحبہ سی تو وہ رات کو 2:30 بجے دا سردی بڑی سی تھی وہ گلی چو بیٹھی میں رک گیا میں کہا چاچی جی ماں جی رات نو اس ویلے رستے چ بیٹھے ہو گلی چ بیٹھے ہو خیریت ہے گھر وچ خیر ہے نا تو وہ مائی صاحبہ بڑے سادی جی ہیں میں نے کہہ لگے حافظ جی وہ منظور نے آج فیکٹری اوور ٹائم لانا سی اجے آیا نہیں اجے منظور نہیں آیا منظور اپنی فیکٹری کام پہ کردہ ہے تو ماں نو اتھے سردی دی رات گرم بستر چ نیند نہیں آ رہی وہ باہر گلی چ دروازے چ بیٹھ کے تے اپنے منظور دا راہ پہ اڑیک دی رستہ اڑیک لا میرے کو لے کہ مائی صاحب آئی ہیں تو کہہ لگے آسی صاحب تویز لکھ دیو میں کہا مائی صاحبہ کس کام لے کہہ لگے 2 سال ہو گیا میرا پتر سعودی عرب گیا تو انہیں میں نے فون نہیں کی تھا تے رو کے کہہ لگے آسی صاحب میں تو انہوں انج پالیا سی کہ جدو سکول جاندہ سی تے سکول دے باہر قبرستان سی تے میں سارا دن قبرستان چ بیٹھی رہی دی سن آن جان والے پوچھ دے سن کیوں بیٹھی ہے تے میں کہہ دی سن میرے پتر نے ادھر سکولوں آنا ہے تو میں نے فون ہی نہیں کردا یعنی کہ ماں دا کلیجہ رب نے خورے کیڑی مٹی دے نال بنائے نوجوانوں پتر لیٹ ہو جائے تے ماں نے سکونی ہوندی میں چٹیاں داڑیاں والے بابے سردیاں دی راتاں چ سڑکاں تے کھلو کے پتراں دی راواں اڑیک دے ویکھے مولانا یوسف سیالکوٹی فرما دے نے میں ادھی رات ویلے گھر جاواں پتر سوتے ہوندے ماں جاگدی ہوندی تے میں اج جا کے دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندروں میری ماں دی آواز ہوندی ہے بے جوسبا آ گیا ہے تسی نہیں سمجھے بار لوگ حضرت صاحب کہندے نے حضور کہندے نے علامہ صاحب کہندے نے مفتی صاحب کہندے نے پیر صاحب کہندے نے لوگ انہاں دے ہاتھ چوم دے پر گھر تے جڑی او ان پڑھ تے پینڈو تے سادی جی ماں ہے نا انہوں تلفظ نا یوسف کہنا بھی نہیں ہوتا انہوں یوسفہ کہنا بھی نہیں ہوتا بس وہ پینڈو جی ماں سادگی نہ کہہ دیئے بے جوسبہ وے آگے ہیں فرمانے سن خورے کڑے پیار نال ادھی رات ویلے جوسبہ کہہ دیئے کلے جی ٹھنڈ پا دے دیئے تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب چٹ صاحب پٹ صاحب چودری صاحب ملک صاحب کہنے والے زمانے چ لکھاں بھی ہون پر او جڑا تینو پیار نہ پپو تے مٹھو کہہ کے ماں بلا دیئے نا یہ ماں ٹر گئی نا پھر ساری زندگی اڑی کیا کریں گا کوئی اونج بلاوے جو میں امی بلا دی سی کوئی اونج پیار کرے جو میں ابو جی کر دے سن تو پھر جڑے ہے نے انہاں دی قدر کر لو نا انہاں نال پیار کر لو نا انہاں نال شفقت دے لہجے رکھو انہاں دے سامنے اپنی نگاہاں اپنی گردن اپنی آواز نیچے رکھیا کرو نبی کریم علیہ السلام نے فرمایا جدو باپ ٹرتا ہوئے تے باپ دے اگے نہ ٹر کدھر تیرے باپ نو تیرا پیچھا نہ ہو جاوے باپ کھڑا ہوئے تے باپ دے سامنے بیٹھو نہ ابو دے سامنے بیٹھن دی کوشش نہ کرو جب تک اجازت نہ مل جاوے اپنے باپ دے سامنے کھڑے رہا کرو ہاتھ بند کے کھڑے رہا کرو میری ملت دے نوجوانوں اے جڑا تسی ہوں کر کے بول دے نا ماں آگے انہوں قرآن دی زبان چ اف کہندے اللہ فرماتا فلا تقل لہما اف اپنے ماں باپ نو اف ہوں بھی نہ کھی تیری ماں دا قدر کلیجہ ہی نہ پھٹ جاؤ
تینوں نہیں پتا تیری ماں نے تینوں کڑے دکھ برداشت کر کے پالے ہے، تینوں کڑی شفقتہ نال پالے ہے۔ انہیں دے سامنے ذرا اپنی آوازہ نیچیاں رکھیا کرو۔ آج تے کہتے ہیں اماں چپ کر، تینوں نہیں پتا۔ اور ظالمہ جڑی ماں نے تینوں بولنا سکھایا انہوں پتا کوئی نہیں، جنہیں تینوں پہلا لفظ اللہ کہنا سکھایا، جنہیں تینوں دوسرا لفظ امی کہنا سکھایا، تینوں تیسرا لفظ ابو کہنا سکھایا۔ آج تو بولن لگ پیا تو کہنا اماں تینوں پتا کوئی نہیں، تینوں سارا کچھ تیری ماں نے سکھایا ہے، تو کہنا میری ماں نو پتا کوئی نہیں، ابو نو پتا کوئی نہیں۔ لہٰذا انہاں دا ادب تے احترام کریا کرو، انہاں دے سامنے اپنی آوازاں دی تلخی تے اپنی آوازاں دی سختی انہاں نو نہ دکھایا کرو جنہ تو ہنو بولنا سکھایا ہے۔ گرامی قدر حضرات، میں پاویں او ولیاں دا امام ہوئے، پاویں تابعین دا امام ہوئے، پاویں محدثین دا امام ہوئے، پاویں مجتہدین دا امام ہوئے، میں اپنی زندگی چ جڑا بھی سیرت پڑھ کے دیکھے پیچھے دعاواں ماں دیاں۔ اے پاک پتن شریف ٹور جو کڈا وڈا بابا بیٹھا ہے حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ، ہر محفل چنارے لگ دینے اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید حق فرید یا فرید۔ جا کے اج بھی پاک پتن بابے دی قبر تے بیٹھ کے پوچھو بابا مقام کتھوں لینی تے قبر چو اج بھی آواز آوے گی پلا ہوئے میری ماں دا۔ جڑی ماں نے بچپن چاکھیا کہ پتر فریدہ نماز پڑھیا کر، عرض کی تھی میں نماز پڑھی کی مل دے، ماں نے پتا سی شکر پسند ہے، امی نے فرمایا شکر مل دی ہے۔ اذان دی آواز آئی تے آکھیا امی نماز پڑھیے، امی نے فرمایا تو وضو کر رہے تھے، ماں نے شکر دی پوڑی بنا کے مصلی تے نیچے رکھ دیتی۔ نماز پڑھ کے سلام پھیرے تھے، آکھیا امی شکر تے نہیں ملی، آکھیا پتر شکر مصلی تے نیچے رکھ دیں دیں۔ شکر اٹھائی کھادی لطف آیا، اگلی اذان دی آواز آئی تے آکھیا امی نماز پڑھیے، امی فرمایا پتر تو وضو کر میں مصلی بچھاواں۔ ماں نے شکر دی پوڑی بنا کے پھر مصلی تے نیچے رکھ دیتی۔ اس ماں دی عظمت تو واری واری نہ جائیے جنہیں شکر دی پوڑیاں کھلا کے پتر نمازی بنا نمازی بن گئے۔ ایک دن بارو کھیل کے آئے تھے، آپ ہی مصلی بچھا کے نیت کرنے لگے۔ امی نے فرمایا بے پتر فرید وے وضو تے کر لے، عرض کی تھی امی وضو بارو کر کے آئے۔ ادھر فرید نے مصلی بچھایا تو ادھر کمرے چ ماں نے بھی مصلی بچھا لیا۔ ماں نے سجدے چ رو کے عرض کی تھی یا اللہ جے شکر نہ ملی میرے فرید دا دل ٹوٹ جائے گا۔ عرض کی تھی یا اللہ جے ماں دا بھرم رکھنا ہی، عرض کی تھی یا اللہ اج شکر نہ ملی میرا فرید کدرے بے نمازی نہ ہو جائے۔ نوجوان 70 دن ماں نے دعا کی تھی، فرید نے مصلی چکیا، دیکھیا مصلی دے نیچے شکر دا دریا پہ چل دائے۔ آواز دے کے کہنے لگے اماں آنکی ہے، اماں دوڑ کے آئی خورے شکر کوئی نہیں، دیکھا شکر دا دریا پہ چل دائے۔ ماں نے سینے لایا متھا چم کے فرماؤں لگی فریدہ اگے میں رکھ دی رہی ہاں آج نہ رکھی۔ بلا کدے ماں دیاں بھی رب نے ٹالیے، مرتبہ تے جنوں ملے نے ماں دی دعا لگے۔ منو تے یاد آگیا وہ بخارا شہر دی ایک بچی جی دی شادی ہوئی نا، اور نوجوان بچی نے ہر ماں دی طرح دعا کی تھی یا اللہ منو بھی پتر دے۔ سکھ پتران دی ڈاڈی ہندی اکھن لوگ سیانے، اے میوہ نبیاں بھی منگیا کر کر عذر بہانے۔ انہیں عرض کی تھی یا اللہ پتر دے گا تو دا نام ہی محمد رکھا گیا۔ ماں دے نال پر اس دن دا ماں دا کلیجہ نکل گیا، جس دن پتر ٹورن پھرن دے قابل ہویا تے پتر ٹھوکران کھا کے ڈگ دے۔ ماں نے غور کیتا ہے ڈگ دا کیوں ہے، غور کیتا تے اکھیاں ہیں نور کوئی نہیں، پتر پیداشی نبی نہ پیدا ہویا۔ مصلی بچھا کے سجدے چرد کر دیئے، میں ایویں دا نہیں سی منگیا، میں تے منگیا سی پتر دے میں کا دین دایان نہیں بناوانگی۔ رو کے کہنے لگی یا اللہ ادھی آنکھیاں جنوری کوئی نہیں، عرض کر دیئے یا اللہ دنیا دا محتاج بن کے روے گا۔ سجدے جماؤں نے عرض کی تھی یا اللہ تینو تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمدیاں کھانا نور دے دے، اس
اس درد نال ماں سجدے چ روئی رودیا رودیا ماں دی اکھ لگ گئی ایک سونا جا بابا خواب دے اندر آیا فرمایا بیٹی سر چک لے اللہ تیرے پتر دیاں کھانا نور دے دیتائی نوجوان ماں نے اٹھ کے وکھیا پتر دیاں اکھاں دا نور واپس آ گیا اے اوہی پتر ہے جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبان یاد ہے جنہوں دنیا آج امام بخاری کہندی پتہ چلیا پاویں تابعین دا امام ہوئے پاویں محدثین دا امام ہوئے تے پاویں حضرت سلطان العارفین حضرت خواجہ با یزید بستامی غلیاں دا امام ہوئے تے پاویں بابا فرید ہوئے پاویں سلطان باؤ ہوئے اور غوث پاک نال وڈا پیر تے کوئی نہیں ہوئے پوچھا گیا سی اے شیخ عبدالقادر تو انہوں غوث پاک کیوں کیا جاندہ ہے تے آپ نے فرمایا عبادت تے آپ نے بڑی کی تھی پر عبادت دا ذکر نہیں فرمایا آپ نے فرمایا بچپن چ امی نے فرمایا سی جھوٹ نہ بولی میں جھوٹ نہیں بولیا پتہ چلیا غوث پاک بھی ہوئے پچھے دعا ماں تے جے اگلیاں پچھلیاں نو عظمتہ ماں دی دعا نالی ملیاں تے او میری ملت دے نوجوانوں تو ہنو تے منو عظمتہ تے شانہ ماں دی دعا بغیر کی میں مل سکتی گانا لہذا انہا دیا دعا ماں لے کے گھروں نکلیا کرو آخر تے قدیس مٹھی جی مفہوم سن لو ماں دی شان سن کی نہ سمجھا جے ہورے ابو دی شان کوئی نہیں کدے غور کیتا جے الجنت تحت اقدام الامہات جنت ماں دے قدمہ دے نیچے تے میری تیری جنت ساڑی ماں دے قدمہ دے نیچے بے تے امی ساڑی ساری زندگی روٹیاں ساڑے ابو دیاں پکان دیئے کپڑے ساڑے ابو دے دھوئے جتی ساڑے ابو دی پالش کرے یار ساڑے ابو دے گھر دی صفائی ساڑی ماں کرے میں نے سچی دسیا جے جدے اپنے قدمہ تھلے جنت ہے جدیاں وہ نوکریاں کر دی وہ بابے دی کنی کشان ہوئے اپنے قدمہ تھلے جنت ہے تے نوکریاں بابے دیاں کرے جتی بابے دی پالش کرے روٹی بابے دی پکاوے کپڑے بابے دے دھوکے استری کرے پھر بابے دی کنی کشان ہے میرے آقا علیہ السلام نے فرمایا کہ جڑا نوجوان سویرے اٹھ کے باپ دا چہرہ دیکھ کے مسکرا دے دے یہ نہیں فرمایا قدم دباوے حال پوچھے ابو دی جیبے چ خرچہ ڈالے نہیں وہ گلاں باندھ دیاں تے اوہی میں نہیں فرمایا وہ جڑا نوجوان سارا رات چوکاں چ کھلو کے تے ٹیلی فون کانوں لگا کے یارہ ہوٹلنگ کردا تے کباب تے نان پیا کھاندا تے او یارہ نہ ہسدا کھیڑدا گھر آوے تے امی ول وے کے متھے تیوڑی پا لوے ابو دے سامنے بولے ہی نہ ابو نو بلاوے نہ بہناں نو گالیاں دے او دی بھی گل نہیں گل او دی ہو رہی فرمایا میرے نبی نے جڑا صبح اٹھے اپنے ابو دا چہرہ ویکھے تے مسکرا دے بس مسکرا دے یعنی خوشی ہو انہیں ابو ویکھے میرے نبی نے فرمایا او دے نام عباد چا اللہ کریم ایک قبول حج تے 2 عمریاں دا ثواب لکھ دے ایسا لکھا حج کر کے تے لکھا کر کے آؤں گے اللہ سارے دا نصیب بچ کرے اے فیصل آباد لاہور سیالکوٹ ایئرپورٹ تے ٹر جائیو تے حاجی صاحب نے پوچھو حاجی صاحب لکھ روپیہ لگا کے حج کر کے بڑا مہنگا حج ہو گیا ہے تے حضور اینی محنت کر کے آئیو اس سرٹیفکیٹ اس سند دے بکھاؤ جڑی سعودی عرب والے دیتی ہے کہ جاؤ حاجی صاحب بڑی محنت کی تھی پیسے بڑے خرچ کی تے تواڈا حج قبول ہو گیا اے سند دے وہ کہنے گے کوئی سند نہیں کوئی گارنٹی نہیں کوئی سرٹیفکیٹ نہیں قبول ہے کہ نہیں یہ رب نو پتہ ہے یعنی مکے حج کر کے آمیں تے گارنٹی کوئی نہیں قبول ہے کہ نہیں پر تیرے میرے نبی نے فرمایا آجا محمد تو گارنٹی لا لے کعبے گیا حج ہورے قبول نہ ہوئے فرمایا سویرے اٹھ کے باپ دا چہرہ ویکھ کے مسکرا دے اللہ کے حبیب نے فرمایا تیرے نام عمال چ رب قبول حج دا ثواب لکھ دے گا ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 2 باری ویکھے میرے کریم نے فرمایا 2 حجاں دا ثواب ادھروں آواز ہے سونے جڑا ابو نو 3 باری ویکھے میرے کریم نے فرمایا 3 حجاں دا ثواب آرو آواز ہے یا رسول اللہ روز جڑا ابو نو 4 باری ویکھے اشارہ کر کے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتیاں چ پے گئے میرے رب دے گھر کو گھاٹا ہے فرمایا روز ابو نو 100 باری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے تیرا کعبہ قبلہ حج تیرے بیڑے دے کرنا تے چاہ انہاں سویرے اٹھ کے ویکھ کے مسکرا دیا کر خوش ہو جا کر امی تے ابو دے چہرے نو ویکھ کے انہاں نال پیار دے لہجے نال بول
وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا انہاں نال مٹھا مٹھا بولیا کر، اچھا نہ بولی کہ تیرے ہارٹ اٹیک نہ ہو جائے، کیونکہ تیرے بارے انہاں دے دل بڑے کمزور نے، تینوں نہیں پتہ انہاں نے کڑیاں شفقتاں نال تینوں پالیا ہے۔ اتنے بڑے پڑھے لکھے نوجوان میں دسو کوئی ایک نوجوان بھی میں اٹھ کے گارنٹی دے سکتا ہے کہ آسی صاحب میرا رب میرے تے راضی ہے؟ کوئی ہے گارنٹی؟ کوئی گارنٹی نہیں، پر میرے نبی نے دیتی، فرمایا رضا الرب فی رضا الوالد۔ امام بخاری نے الادب المفرد در جڑی احادیث لکھی ہے میں انہاں دا مفہوم عرض کر رہا ہوں۔ سویرے اٹھ کے تیرا دل کرے میں ویکھا میرا رب راضی ہے کہ ناراض ہے، تے ابو دا چہرہ ویکھ، ابو راضی ہے تے سمجھی خدا راضی ہے، تے جے ابو ناراض ہے سمجھی تیرا خدا ناراض ہے۔ باپ دی رضا وچ اللہ دی رضا، باپ دی ناراضگی اللہ دی ناراضگی، ماں پہ راضے تے رب راضی، تاں ٹھکرائے جاندے ماں پیانوں تڑپاون والے کدے بھی سکھ نہیں